مسیت پیر سید اقبال حسین شاہ صاحب بجاڑ دے۔ 35، 40 منٹ پڑھ لواں۔ ہاں، 6، 6:15 ہو گئے۔ 6:15، 6:30 تے۔ ہاں۔ ایہہ 6:35 تے پڑھ۔ ٹھیک۔ پتہ جی فیر افطاری تے ماتمداری وی ہونی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علیا مظہر العجائب، تجدہ عون اللقا فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ یا مولاتی یا فاطمۃ اغیثینی۔ اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم آس فی عزاء الحسین علیہ الصلوۃ والسلام۔ یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ القائم آل محمد علیہ الصلوۃ والسلام۔ ایہہ پکھے تے بند کراؤ جی۔ ایہہ اتلے پکھے بند ہوسن، ایہہ اتلے پکھے بند۔ مجلس عزا دی قبولیت واسطے صلوات مل کے سارے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ایہہ وی کر دیو جی۔ بس، بس۔ بانیانِ مجلس عقیدت و احترام نال مجلس پاک دا اہتمام فرمایا۔ دور نزدیک توں گرمی دی شدت و حدت وچ جناب دی شمولیت، تمام تر مساعی جمیلہ دی قبولیت اور بانیان دے وسعتِ رزق واسطے اک صلوات سارے صاحبان اچی آواز نال پڑھ دو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اج دی مجلس پاک وچ جتنے محبان، سنی شیعہ صاحبان، مومنین و مومنات بیمار بیٹھے نیں، اک صلوات بیماراں دی صحت یابی واسطے بلند آواز نال پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ اپنیاں اپنیاں دعاواں ذہن وچ رکھسو۔ ہر مومن تے واجب ہے دعا کرے۔ ملک شام وچ حزب اللہ دے جتنے مجاہدین معصوماں دی عصمت و حمایت وچ اپنیاں جاناں دا نذرانہ پیش کر رہے نیں، میرا مالک 12واں بادشاہ انہاں دی خزانۂ غیب وچوں مدد فرماوے۔ حسن نصراللہ نوں مالک فتح مبین عطا فرماوے۔ اس عظیم دعا دی قبولیت واسطے اک صلوات اچی آواز نال سارے صاحبان، اللہم صل علی محمد و آل محمد۔ ماہ صیام اور عزاداری حسین علیہ السلام، ایہہ دو چیزاں اگر یکجا ہو جان تو پھر یقیناً منگیاں دعاواں قبول ہن۔ ڈھیر ساریاں دعاواں تہاڈے دلاں چ ہوسن، ذات اعلم بذات الصدور تہاڈیاں دلی نیک دلی خواہشات و حاجات پوریاں فرماوے۔ تمام دعاواں دی قبولیت اور اس دور دی سب توں بڑی دعا، بلکہ شیعانِ جہان دے دکھاں، تکلیفاں، پریشانیاں دا واحد مداوا۔ جتنے ماتمی عزادار، حلالی موالی بیٹھے ہو، واجباً اک صلوات امام زمانہ دی آمد و سلامتی تے اچی آواز نال پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين، صلوات۔ الصلاة والسلام سید العرب والعجم مکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صاحب التاج والمعراج والبراق والعلم، اسمہ مرفوعا منقوشا فی اللوح والقلم، احمد المصطفیٰ، ملک صلوات۔ اما بعد، فقد قال اللہ تعالیٰ فی کتابہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، انا انزلناہ فی لیلۃ القدر۔ صلوات۔ احباب اہل بیت، محبان آل محمد، حاضرین و سامعین، سادات و مومنین، بہت ہی میرے واجب الاحترام سنی شیعہ صاحبان، ماہ مبارک رمضان دا مہینہ اپنے دامن وچ ڈھیر ساریاں فیوض و برکات سمیٹ کے ساڈے کولوں رواں دواں ہے۔ خوش قسمت او انسان جیہڑا اس مہینے دی برکات نوں اکٹھیاں کر رہیا۔ میری دعا ہے اہل اسلام بالخصوص صاحبان ولا و عزا نوں میرا مالک اس دیاں برکات توں کما حقہ مستفیض ہون دی توفیق عطا فرمائے۔ لمبی چوڑی مجلس نہیں، آخری پرسہ، دن بھر دی محنت، جتنے گرمی دی شدت و حدت وچ اس ٹائم تک بیٹھے ہو، تہاڈا مقصد صرف اتنا ہے جو 18 پتراں دے پیو دا جنازہ ہے، امیر پیو دا جنازہ ہے۔ آخری ویلے امیر المومنین دے تابوت نوں مونڈھا دے کے جائیے۔ تو میرا حق بندا ہے میں لمبا نہ پڑھاں، میں سطر مصائب دی شروع کراں۔ تسی تیار بیٹھے ہو تے میں انتظار نہ کراں۔ میں صدقے ہوواں جی، میں صدقے ہوواں۔ اس گل توں میں بات شروع کرنا چاہنا۔ دعا منگو، جتنے شرفا بیٹھے ہو، سادات و مومنین، عزادار بیٹھے ہو، جنہاں دی اکھاں چ آنسو تر آئے، بالخصوص بابا جی دعا ہے، میرا اللہ، اتنے عزاداراں چ کھلو کے تمام دی طرفوں میں دعا منگ رہیا ہاں، شالا کسے شریف دی دھی عید دے قریب یتیم نہ ہووے۔ میں صدقے ہوواں، انہاں دھیاں دیاں عیداں نہیں ہوندیاں جنہاں دے پیو عید توں پہلے دنیا توں۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ قسمت علی دیاں دھیاں دی۔ میرے وطن، میرے علاقے آلیو، دو عیداں نیں سال وچ، اک عید، اک عید قربان۔ بابا جی، بتول دیاں دھیاں دا نصیب ویکھو، سیدزادیاں دیاں دوویں عیداں ہکو شہر کوفہ کھا گیا۔ ہکو کوفہ شہر مکا گیا سیداں دیاں عیداں۔ اس عید تے عالیہ دے بابے دا دسواں، اگلی عید تے مسلم دی لاش کوفے دیاں گلیاں چ پھرائی۔ میں صدقے ہوواں۔ ترے سفر میری سین پاک دی زندگی دے، ترے سفر۔ منبر تے کھلوتاں، باوضو کھلوتاں، رمضان دا مہینہ ہے، عزاداراں چ بارگاہ امام وچ کھلوتاں۔ میرا سنی بھائی کوئی سنے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ میرے وطن آلیو، مینوں ذکر پاک اور کلمے دے تقدس دی قسم، ترے دفعہ سیدزادی مدینیوں باہر نکلی ہے، ہک دفعہ وی ہک قدم علی دی دھی دا اگر باہر آیا ہے تے خدا دی رضا واسطے، اللہ دے دین دی بقا واسطے۔ میں صرف اتنی بات کرنا چاہنا کہ جس بی بی پاک قدم وی گلی چ اپنی مرضی نال نہیں رکھیا، اس بی بی the جرم کیہڑا؟ مسلمان، اج بتول دی دھی دی قبر تینوں کی آکھ رہی ہے؟ کیوں صاحبزادیاں دیاں قبراں نوں مسمار کیتا جا رہیا؟ اج وی علی دیاں دھیاں نال دشمنی کیوں جاری؟ یاد رکھے زمانہ، میں اس منبر پاک توں پیغام پہنچانا چاہنا، آل محمد مظلوم ضرور نیں، بے وارث نہیں۔ انہاں دا مظہر خدا دے جلال والا وارث پردہ غیبت وچ موجود ہے۔ تلوار ہتھ وچ لے کے اوہدے حکم دا منتظر ہے، کیہڑے ویلے اذن ظہور ہووے، میں اک اک کتے نوں پٹا کے پچھاں، اٹھ دس ہن میریاں دادیاں دا جرم کی؟ او حرامی، تساں ساڈیاں دادیاں دیاں قبراں نال وی ظلم کیوں کیتا؟ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ روندی اکھی نال دعا کرو، مالک ملک شام تے رحم فرماوے۔ کتنیاں پیشانیاں سکدیاں نیں زوار جی، بارڈر بند نیں نا جی، قافلے بہہ کے انتظار پئے کردے۔ ماحول ٹھیک ہووے، اسی دہلیز سیدہ تے جا کے عقیدت دا سجدہ۔ او میں بابا جی اگلے دن گڈی چ بہہ کے سوچ رہیا تے میں رو وی رہیا ہی۔ کافی عرصہ ہو گیا نا، قافلے نہیں جا رہے ماتمیاں دے۔ پچھدی تے ہوسی نا معصومہ پھپھی آلیاں توں، اماں کتواں دن ہو گیا، میرے بابے دے روون آلے کیوں نہیں آندے؟ اماں اگے تے ہک قافلہ ہکدا ہی، دوجے آ ویندے ہن، مدت ہو گئی ہے، میرے بھرا دے ممانی کیوں نہیں آندے؟ میرا مالک ملک شام تے رحم فرماوے۔ الحمدللہ میرا اپنا آنسو آ گیا، ڈیوٹی میری ہو گئی، میں مطمئن ہو گیا، میں وین دے قریب آواں۔ ترے سفر علی دی دھی زندگی چ کیتے نیں۔ پہلا سفر مدینے توں کوفہ، دوسرا سفر مدینے توں کربلا، تیسرا سفر مدینے توں شام۔ تھکاوٹ اپنی جگہ، گرمی اپنی جگہ۔ بیٹھے ہو، ایہہ وی تہاڈا کمال ہے جی۔ اگر ہائے کر چھوڑسو تے باہرواں راضی ہوسی۔ آنسو چونکہ وس اچ نہیں، مسافر شام دی خیرات اچ۔ پہلی دفعہ مدینیوں کوفہ گئی ہے، یتیم ہو کے واپس آئی۔ جنہاں نوں سمجھ آئی تہاڈی ہائے نکل گئی۔ دوسری دفعہ مدینیوں کربلا گئی ہے، صف بھراواں دی مرا کے آئی، نسل پتراں دی مکا کے آئی۔ تے دھنی آلیو، تیسری دفعہ جدن زینب مدینیوں شام گئی ہے، وت زندہ علی دی دھی واپس آئی۔ شام دے باہروں رل کے مر گئی۔ پہلا پہلا سفر آہی، علی دی شاہی آہی کوفے چ۔ پتراں نوں علی بھیجیا، پتر عزتاں دے نال پردیاں چ سرکار وفا دی تلوار دے سائے تلے بتول دیاں دھیاں سفر کیتا۔ اور لمحے لمحے دے بعد پچھدے آن، باقی بھرا مختلف ڈیوٹیاں تے، حسن حسین دے گھوڑے بھیناں دے محملاں دے سجے کھبے آندے ہن۔ اک بھرا اپنا گھوڑا محمل دے قریب کر کے پچھدا ای، اماں دیاں جائیاں، تھک تے نہیں پئیاں؟ عالیہ دی آواز آندی، نہیں حسین، سفر جاری رکھو۔ دوسری دفعہ حسین گھوڑا قریب کردے نیں، اماں دی جائی، میں حسین پچھن آیا، تھک تے نہیں پئیاں؟ عالیہ ویہدی آہی حسین نوں بابا جی، بولدی نہیں۔ حسن پچھدا ای تے علی دی دھی آہدی، نہیں، مینوں کوئی تھکاوٹ نہیں، سفر جاری رکھو۔ حسین پچھدا ای، علی دی دھی حسین نوں ویکھ کے بولدی نہیں۔ تے جدن دھنی آلیا تیسری دفعہ نہیں نہ بولی، تے رنے حسین، فضہ دی نگاہ پئی ہے، رو کے آہدی ہے، مر ویسی آ، ہک واری بول۔ میری سین محمل وچ بائیں ودھا کے آہدی، حسین نیڑے آ، رنا کیوں ہے؟ رو کے آہدے نیں، او امیر ہے، میں غریب ہاں۔ امیراں دی گل دا جواب دیندے ہو، میرے نال نہیں بولدے۔ بھرا دا متھا چم کے آہدی ہے، میری زندگی دے نیں ہور وی سفر۔ اج حسن پچھدا جائے، تھک تے نہیں پئی۔ جدن 11 محرم کربلا دے ٹبیاں چوں بن پلانے محملاں تے ٹراں، پھر توں شام تائیں پچھدی جائیں۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں جی۔ بھراواں دیاں چھاواں تھلے علی دیاں دھیاں سفر کیتا، کوفے پہنچے۔ والی ولایت خود محمل دی مہار پکڑی، شاہی ہے میرے امام دی کوفے چ۔ پتراں فرمایا، جاؤ آرام کرو، ہن میں جاناں، میریاں دھیاں جانن۔ محمل دے تلے کھلو کے سلام کر کے علی پہلا سوال کیتا ہے، زینب تھک تے نہیں پئی؟ فرمایا، بابا نہیں۔ بیٹا، کوئی سفر وچ تکلیف تے نہیں ہوئی؟ بابا جی دے 18 بھرا نال ہون، بابا میری مرضی نال سفر ہویا۔ فرمایا، بیٹا، میں علی تیرا شکر گزار ہاں۔ بیٹا، تسی ماں دی قبر تے روز نہیں جاندے، میرے آکھن تے اتنا لمبا سفر کیتا نا۔ نہیں نہیں بابا، اسی تہاڈی اولاد ہاں، تسی ساڈے بابا وی ہو، ساڈے امام وی ہو۔ فرمایا، بیٹا، اک گل غور نال سننی ہے، شاہی میری ہے، مکمل پردہ ہے، آسمان دے دریچے میں بند کرا دتے۔ کوفے دے مرد و زن، کسے بچے دی وی جرأت نہیں گلی کوفے دے وچ نکلے، حتیٰ کہ پکھیاں دی وی جرأت نہیں میں علی دے اذن دے بغیر اج پرواز کراں۔ بیٹا، رات دا وقت ہے، تھوڑا جیہا محمل دا پردہ ہٹا۔ بابا، کے کرنا ہے؟ فرمایا، سامنے غور نال ویکھ، ایہہ کوفے دا وڈا دروازہ۔ تیری زندگی ہووے پئی۔ علی دی دھی ویکھیا ہے، بولی نہیں۔ علی دھی دے محمل دی مہار پکڑ کے کوفے شہر دے وشکار آ کھلوتے ہن۔ فرمایا، زینب، ہک واری پھر تکلیف کر، رات ہے، مکمل پردہ ہے، میری شاہی ہے۔ محمل دا پردہ ہٹا تے غور نال ویکھ، ایہہ کوفے دا وڈا چوک ہے۔ دن ہووے، بازار کھلے ہون، بیٹا، مرد کولوں اتھوں گزرن اوکھا ہوندا ہے، اتنا رش ہوندا ہے۔ ایہہ کوفے دا وڈا چوک ہے۔ ہن وی ویکھیا ہے ماتمیو، بولی نہیں۔ بولی کدن ہے؟ بولی اودن ہے جدن علی آکھے، بیٹا، ایہہ بازار سدھا دربار ویندا ہے۔ محمل ہی تڑپ کے آہدی ہے، بابا، بازاراں درباراں دے راہ روک، پتراں نوں دسدے نیں، میں زینب ہاں، میں کدی بازاراں چ آونا ہے؟ علی محمل نال متھا مار کے آہدے نیں، اج دھی بن کے آئی ہے، 11 محرم نوں توں میرا پتر بن کے۔ صدقے بھائی، صدقے بھائی، صدقے بھائی، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ اسے مکان وچ میری صحن آ گئی، جیہڑا میرے مالک نے اپنی دور خلافت وچ اپنے پتراں نوں نال لا کے تعمیر کیتا ہے۔ جیہڑے نہیں گئے، مالک اوہ جگہ وکھائے، مسجد کوفہ دے نال دار امیر علیہ السلام۔ بابا جی، میں ویکھ آیا، اس دی بلڈنگ نویں بن گئی ہے، بنیاداں اوہ نیں، اصلی حالت وچ، اصلی شکل وچ۔ جی جی، بسم اللہ۔ بابا جی، اوہ موجود۔ میں حیران ہویا اتھے جا کے، جیہڑی بابا جی کمریاں دی ترتیب ہے۔ علی بادشاہ دا حجرہ، نال پتراں دے حجرے، درمیان ہی صحن ہے، اس پاسے علی دیاں دھیاں دے حجرے۔ جس پاسے سیدزادیاں دے حجرے نیں، اسے پاسے اک حجرے چ کھوہ بھی ہے۔ جی جی، میرے مالک دی ترتیب ہے۔ فرمایا، عباس، میری زینب دے حجرے دے نال کھوہ کھٹو۔ مولا کیوں؟ فرمیندے، میں وسدا، میری زینب نوں پانی واسطے بھی باہر نہ نکل۔ لیکن بابا جی، جیہڑا جملہ میں صدقے ہوواں، میں پڑھنا چاہنا۔ بھیناں دے حجریاں دے درمیان جناب عباس بادشاہ دا حجرہ، اتے لکھیا ہے۔ میں اتھوں دے متولی توں پچھیا، میں کہیا، سارے پتراں دے بابے دے حجرے نال حجرے، ایہہ سرکار عباس دا حجرہ بھیناں دے حجرے نال کیوں؟ اس نے کہیا جی، جدن آئی علی دی دھی، اس منت کیتی، بابا جے کجھ دن مینوں کوفے رکھنے، میرے عباس دا حجرہ میرے حجرے دے نال۔ بابا، میں تیری ولایت دی قسم ہے، پردیس ہے، میں عباس نہ ویکھاں، میرا دل نہیں۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ کیا بات ہے بھائی، تہاڈی سمجھ دی، تہاڈی روحانیت اور عقیدت۔ اتھے پھر میریاں صحنیں قیام کیتا۔ مکاواں، میں وین دے قریب آواں، زیادہ دیر انتظار نہ کراواں۔ اک دعا منگیے تے پھر میں وین شروع کراں۔ میرا اللہ، قبولیت the time ہے، تیرا حکم ہے نا، روندی اکھیں نال دعا قبول ہوندی۔ میرا اللہ، رمضان دا مہینہ ہے، 20 دا دن ہے، افطاری دا قریب ہے، اس ٹائم دعاواں دی قبولیت ہے، روندی اکھیں نال دعا کر رہے ہیں۔ میرا اللہ، شالا کسے شریف دی دھی بے اولاد نہ ہو۔ میرا اللہ، شریفاں دیاں دھی، اوہ ماں اپنے آپ نوں مکمل نہیں سمجھدی جیہدی جھولی خالی ہو۔ سین پاک دی جھولی خالی دا صدقہ، کسے شریف دی دھی بے اولاد نہ ہوئے۔ دھیاں دے پیو بیٹھے ہو، والدین بیٹھے ہو، جس دھی الاولاد نہ ہووے جی، ماپیاں دا بابا جی فطرتاً پیار اس نال زیادہ ہو، قدرتی ہمدردیاں اس نال۔ کوئی اچھی چیز آوے، کوئی نویں چیز، پہلے اس نوں دیسن، تاکہ اس دی زندگی چ اک بہت بڑی کمی ہے، کسے موڑ تے اس نوں محسوس نہ ہووے۔ بابا جی، میں رکیا، میرے دل چ ہور دعا رہی ہے۔ بندے سمجھدے نیں بھین غریب ہوندی ہے، نہیں بابا جی، جیہڑا میں جملہ سمجھیا، میرے ذکر دی قسم ہے، او شیعہ، بھین اوہی غریب ہوندی ہے جیہدا دنیا تے بھرا نہ ہووے۔ جی، ہمیشہ او بھین غریب ہے جیہدا دنیا۔ لکھاں چ وسدیاں ہون، کروڑاں چ کھیڈدیاں ہون، شادی ہو جائے بہت بڑے امیراں دے گھر، پیکے وی بادشاہ، ساہورے وی بادشاہ، بھرا کوئی نہیں۔ ایڈی وڈی وسدی ہک دن آندا غریب ہو جاندی۔ او جدن عید آندی ہے نا جی، اودن کروڑاں تے تک نہیں پوندی، گلیاں چ کدی سجے ویہندی، کدی کھبے ویہندی۔ رو رو کے آہندی اے، میرا لال کدی میرا وی اک ہوندا، توڑے میریاں عیداں وی لے۔ واہ واہ، کیا بات ہے بھائی۔ ایہہ تے کربلا دا ماحول پیا بندا اے۔ جیہڑا حالے نہیں رنا، دو امیداں نیں دھیاں نوں پیکیاں ویہڑیاں تے۔ بابا جی، دو آساں نیں ہر دھی نوں اپنے پیکے گھر تے۔ زندگی بھر اوکھی گزار لیسن، دو موقعے ہوندے نیں جس ویلے دھیاں نوں آس ہوندی اپنے پیکے گھر تے۔ اک عید آوے تے مینوں عید ملے، اک موت آوے تے مینوں پیکا کفن ملے۔ کیہڑا ماتمی اے جیہڑا جملہ سمجھدا اے تے ہتھ سینے تے نہیں آوندا؟ اسی تاں رونے آں، قسمت علی دیاں دھیاں دی، عید آئی اے تے یتیم ہو گئی اے، موت آئی اے، کفن دا ویلا آئے تے پیکے علی دی دھی دے مک گئی۔ واہ واہ، واہ واہ، میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ میرا اللہ انشاءاللہ کسے شریف دی دھی بے اولاد نہ ہووے۔ اور بے اولاد دھیاں نال والدین نوں ویسے ہی ہمدردی ہوندی۔ اور شاید ایہو وجہ ہئی، میرے مرشد علی بادشاہ اپنی زندگی دی آخری افطاری اپنی بے اولاد دھی ال کیتی۔ اور والی ولایت خود فرمایا، کلثوم بیٹا۔ جی بابا۔ فرمایا، بیٹا، میرا دل کردا اے اج میں افطاری تہاڈے گھر کراں۔ اٹھ کے کھڑی ہو گئی سین، بابا تہاڈا شکریہ، بابا تہاڈا احسان، بابا تسی کرم کیتا، بابا میرے مقدر نیں، بابا پھر میں افطاری دا انتظام کراں؟ ہاں۔ فرمایا، بیٹا، اج میں 18واں روزہ اے، رات دی افطاری میں تہاڈے گھر کرساں۔ میری سین پا خوش ہو گئی، بابے دے مزاج دی واقف علی دی دھی۔ ہن میں اگے وضاحت کراں، جس دا مزاج مزاج توحید آئی، اس توں واقف علی دیاں دھیاں ہی ہو سکدیاں۔ بابے دے مزاج نوں مد نظر رکھ کے سیدزادی بابے دی افطاری واسطے ترے چیزاں رکھیاں، نمک، کھجور، شربت۔ میرے مرشد علی، تاریخ گواہ ہے، نمک نال افطاری ہے یا کھجور نال۔ جنہاں گھراں چ دھیاں نیں، پنج پتر ہون، انشاءاللہ دھی ضرور ہووی۔ میرے گھر بیٹیاں نیں، میں اس گل نوں قریب توں محسوس کرنا۔ میری سین پاک نے شربت دا جام چایا۔ بابا، میں تہاڈے واسطے بنایا۔ علی آہدن، بیٹا شکریہ، مینوں ضرورت نہیں۔ نہ بابا، میں اتنے خلوص نال بنایا۔ تے بابا، کتنا مہینہ ہو گیا تسی روزے پئے رکھدے ہو، مسلسل روزے رکھن نال تہاڈے جسم وچ کمزوری مینوں محسوس ہو۔ بابا، تسی پی لو نا۔ علی فرمیندے نیں، آکھیا نا ضرورت نہیں۔ نہ بابا، میں تہاڈے واسطے بنایا۔ جدوں تیسری واری دھی آکھے نا، میں تے تہاڈے واسطے بنایا، ٹھڈا ساہ بھر کے آہدے نیں، جے میرا ہے تے میری امانت رکھ چھوڑ۔ کیا بات ہے دھنی آلیا، کیا بات ہے تیری سمجھ دی یار۔ اگر میرا ہے، میری امانت رکھ چھوڑو۔ بابا، امانت کس واسطے؟ فرمیندے نیں، کل کوئی مہمان آسی، اس نوں میرے نوں زیادہ پیاس ہوسی۔ میں بسم اللہ کراں جی۔ میری سین پاک امانتاً شربت دا جام رکھے۔ 19 رمضان والی رات میری سین پاک روایت کردے نیں، میرے بابے بے چینی چ گزاری۔ دو دو رکعت نماز حجرے چ پڑھدے ہن، پھر اکثر باہر نکل کے آسمان ول منہ کر کے آہدے نیں، رات جلدی دھم نا۔ بی بی آہدی ہے، میں بابے دی ایہہ اج عجیب جی کیفیت محسوس کر رہی ہے۔ سحری دے ٹائم میرے بابا نماز شب توں فارغ ہوئے، مختصر جی سحری کیتی، نماز واسطے تیاری کیتیاں۔ باقی پتراں نوں فرمایا، توں فلاں مسجد چلا جا بیٹا، توں فلاں مسجد بسلسلہ امامت، توں فلاں مسجد۔ آپ خود تیار ہو کے میرے مرشد نکلے ویہڑے چوں۔ ایہہ امام دا گھر ہے، امام بارگاہ ہے، نسبت دتی جا سکدی۔ بس ایہہ جملہ سمجھو تے میں وین شروع کراں۔ ایتھوں میرے امام عبا قبا مونڈھے تے رکھ کے، عمامہ سر تے، اوتھے علی پہنچے۔ پیوواں توں دھیاں دے لہجے نہیں بھلدے جی۔ ماں جی، دھی اگر فون کرے نا پیو نوں، تے پیو نوں پتہ لگ جاندا میری کیہڑی دھی۔ ہر دھی دا لہجہ بابا جی پیو پہچان۔ اوتھے علی گئے نیں تے کنڈ پچھوں آواز آئی، بابا جان، میرا سلام۔ علی واپس مڑ کے آہدے نیں، میرا بھی سلام۔ ویکھیا تے جناب ام کلثوم کھلوتے نیں۔ بیٹا، تسی بلایا؟ فرمایا، نہیں بابا، میں نہیں بلایا۔ فرمایا، کس بلایا؟ بابا، تہاڈی شرماں آلی دھی زینب۔ علی پھر انج ویہڑے چ ویکھیا، زینب کتھے؟ شیعہ بندے دی ہائے نکلسی۔ ہولے ہولے آواز آئی ہے، بابا، میری کنڈ پچھے کھلوتی۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، تہاڈیاں سمجھاں دی۔ کنڈ پچھے کھلوتی۔ علی ید اللہ ہتھ دھیاں دے سراں تے رکھے، ام کلثوم اور عالیہ سین دے سر۔ ملکۂ شرم و حیا دیاں نگاہواں بابے دے قدماں آلے پاسے۔ بیٹا، کیوں بلایا اے؟ ہن معصوماں دے لب ہلدے نیں، بابے دا شرم و حیا وی اے، بولی جو کدی نہ، زبان وچوں الفاظ نہیں نکلدے، لب ہل رہے نیں، معصوماں دے جسم وچ لرزہ اے۔ میرے امام فرمیندے، نہ بیٹا زینب، بیٹا کجھ گل کرنی تے کرو۔ بابا، اک منت کرنی اے۔ ذاکری ساڈی چ روایت پڑھنی سوکھی اے، کیفیت پڑھنی اوکھی۔ کیفیت اگر کسے نوں سمجھ آ گئی تے کوشش کردے نیں، بی بی پاک میں بولاں، جسم وچ لرزہ اے۔ فرمایا، بیٹا بولو، کے آکھنا چاہندے ہو؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، بابا اج منت کرنی آ، اگر ممکن ہووے تے بابا اج دی نماز گھر نہیں پڑھ لیندا؟ بیٹا کیوں؟ فرمایا، بابا جان میری مجال تے نہیں۔ بابا میں تہجد توں فارغ ہوئی ہاں، مصلے تے 1 منٹ میری اکھ لگی اے۔ بابا میں خواب ویکھیا اے، اماں زہرا دے وال کھلے ہوئے آ۔ میری ماں دی گل چادر پئی ہوئی اے، وال کھول کے میرے گل باہیں پا کے انج روندی اے جویں لوک یتیماں نال پیار۔ بابا میں منت پئی کرنی، بابا اج کدی گھر پڑھ لو، بابا تسی مسجد نہ جاؤ۔ علی دین فرمیندے، رضاً برضائہ و تسلیماً لأمرہ۔ بیٹا اللہ دی رضا تے راضی رہنا۔ ٹردے ٹردے علی، اور روایت جانوراں والی وی ہے، بطخاں وی آکھے اپنی زبان وچ، یا علی گھر پڑھ، دھیاں یتیم ہو ویسن۔ علی انہاں نوں وی تسلیاں دتیاں، فرمایا جتھے باقی وصیتاں حسن نوں کیتیاں نیں، میں تہاڈے آب و دانہ دا وی وصیت کر کے جاواں۔ ٹردے ٹردے علی مسجد کوفہ چ آئے، گلدستہ اذان تے علی آئے۔ او میں صدقے ہوواں، اس علاقے آلیا کیڈا سوہنا وقت ہوسی جس ویلے علی دے منہ چوں نکلیا ہوسی اللہ۔ فضائے کوفہ چ علی دی آواز گونجی ہے، زینب کلثوم دے ہتھاں توں قرآن تڑپ گیا ہے۔ زینب کلثوم ول ویکھ کے آہدی ہے، ویکھیں اج میرے بابے دے لہجے چ کیڈا درد ہے۔ اج میرے بابے نوں شالا خیر ہو، اج اماں رو رہی ہے۔ خدا لعنت کرے ابن ملجم تے، شیطان دی حالت ستا پیا ای منہ دے بھار۔ علی اس نوں ٹھوکر مار کے جگایا۔ اور یاد رکھنا، کوئی سنی بھائی بیٹھا ہے، مصطفیٰ وی نماز پڑھی ہے، علی وی پڑھی ہے۔ مصطفیٰ حسین نوں چا کے پڑھیا ہے۔ پتر چا کے نماز پڑھنی سوکھی ہے، قاتل جگا کے پڑھنی اوکھی۔ میرا مرشد علی آ، جس قاتل نوں جگا کے پڑھی، جاگ میں علی آ گیا۔ پیشانی امامت سجدہ توحید وچ رکھی۔ غلط بکواس کردا ہے بندہ جیہڑا آہدا ہے شیعہ علی نوں اللہ مندے نیں۔ اسی اللہ اس نوں مندے ہاں جس دی بارگاہ چ علی وی سجدہ دے۔ جی میں بسم اللہ کر۔ مصلیٰ عبادت تے صحابہ دیاں صفاں، بالکل علی علیہ السلام دی پچھلی صف وچ، پین ہی پچھے سرکار حسن بادشاہ۔ پہلی رکعت دا دوسرا سجدہ ہائی، علی پیشانی امامت سجدے چ رکھی۔ خدا لعنت کرے ابن ملجم تے۔ اس کتے تے جتنی لعنت کرو عبادت ہے۔ اے او حرامی ہے جس زینب دے وال پردیس وچ کھلائے۔ شالا اس دی نسل برباد ہووے، علی دیاں دھیاں نوں رواݨ والیا۔ زہر وچ بجھی ہوئی تلوار عین اس جگہ تے ماری ہے جتھے خندق والا وار ہویا۔ علی بادشاہ دا سر دو حصے تقسیم، مصلیٰ خون نال لالو لال ہویا۔ میرے مرشد دے منہ چوں نکلے، فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم، علی کامیاب جا رہے۔ فقہ جعفریہ چ ایہدا ناں ہے امام۔ پیو تڑپن لگ پئے، علی اشارہ کر کے آہدے، بیٹا حسن پہلے نماز پڑھاؤ، نماز مکمل کراؤ۔ او گلی وچ کھلوا مینوں گولی مار۔ کسے کتاب دی ضعیف توں ضعیف روایت وچ وکھا، حسن نماز چھوڑی ہووے۔ پیو تڑپدا پیا، پتر مطمئن ہو کے پیا پڑھدا ہے، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ نماز تمام ہو گئی۔ یا بابا جی، میں اپنے عقیدے دا جملہ آکھاں تے مسجد کوفہ چ 40 ہجری اصل نماز زخمی ہو گئی، اصل نماز نوں ضرب لگ گئی۔ شہادت علی دا پہلا وین پتراں نہیں کیتا، دھیاں نہیں کیتا۔ میرے علاقے آلے، علی دی شہادت دا پہلا وین چوتھے آسمان تے جبریل کیتا۔ تاج ملکوتی سید الملائکہ دا لتھا ہویا فرشتیاں پیا آہدا ہے، تسبیحاں چھوڑو، میرے گل لگو، رل کے روئیے، میرا استاد مارا گیا۔ شہادت علی دا پہلا وین جبریل بلند کیتا ہے۔ لائی بیٹھے ہو، شیعہ ہو یا سنی ہو، آئے سارے روون واسطے ہو۔ کائنات دے ذرے ذرے نال جبرائیل دا وین ٹکرایا اے، ہر کہیں سنیا اے، جویں دھیاں سنیا اے، کہیں نہیں۔ رمضان دا مہینہ ای، سحری دے ویلا ای، اجے سیدزادیاں سحری والے برتن وی نہ سنبھالے جو پیو دی شہادت دا وین پیا اے۔ منبر دی قسم اے، زینب کلثوم ول دوڑی اے، کلثوم زینب ول۔ بتول دیاں دھیاں دے برقعے جھڑ پئے نیں، اک دوجی دے گل لگ کے آہدیاں نیں، بابا، ایسے دن واسطے دھیاں مدینیوں بلائیاں۔ بابا، ایہہ پردیس اے، میں زینب آں، میں ایتھے عیداں مناواں۔ کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے۔ کھر لائیں بھائی، کھر لائیں، جتنا کھر لا سکدے۔ سیدہ راضی ہووے، ایڈا سوہنا روون والا، علی دیاں دھیاں دی یتیمی دا دکھ ونڈاون والا، شالا اپنیاں دھیاں دے دکھ نہ ویکھے۔ دھیاں دے وین بلند ہوئے، جبرائیل دا وین ہر بندے نے سنیا اے۔ دھیاں گھراں سنیا اے، علی دے پتراں اپنی اپنی مسجد وچ سنیا اے۔ میں او بندے ویکھ لیساں جنہاں گھراں تے غازی دا علم لہراندا۔ بابا جی، ایہہ جملہ میں دسیں، جنہاں جنہاں گھراں تے غازی دا علم اے۔ دنیا لیا جیہڑے ماتمی بیٹھے ہو، میں ذکر دی قسم اے، شہادت علی دا وین ساریاں پتراں سنیا اے، سارے پتر مسجد کوفہ دوڑے نیں، سارے گلیاں چوں مسجد کوفہ پئے دوڑدے ہن۔ او نہیں آیا جیندے علم اپنے مکاناں تے لہندے ہو۔ کرو سوال، عباس کیوں نہیں آیا؟ غازی کوفے دیاں گلیاں چوں اپنے گھر والے پاسے پیا بھجدا اے، وال کھلے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، کیا بات ہے۔ میں صدقے ہوواں جلالیاں دا غازی، عباس دے پیراں نالین کوئی نہیں، سر تے پگ کوئی نہیں، کوفے دیاں گلیاں چوں غازی بھجیا اے۔ بھجدا ہویا عباس اپنے ویہڑے داخل ہویا۔ اچھا نقشہ بناؤ، اوتھے دروازے تے دوویں دھیاں علی دیاں کھلوتیاں۔ بابا جی دروازہ مل کے اک پاسے زینب دے وال کھلے ہوئے نیں، اک پاسے ام کلثوم دے وال۔ بجلی دی رفتار وانگوں علی دا جلالیاں والا پتر اپنے ویہڑے داخل ہویا۔ اک نظر عباس دی پئی اے، بھیناں نوں ویکھیا تے غازی بھجدا گزر گیا۔ منبر دی قسم اے، کھلوتی زینب منہ دے بھار مٹی تے جھڑ پئی اے۔ رو کے آہدی اے، کلثوم اجڑ گئیاں، اج میرے عباس میرا سلام کوئی نہیں کیتا۔ او میرا جلالیاں والا بھرا اے۔ ماتم، ماتم، ماتم۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ کیا بات ہے جی، کربلا دا ماحول پیا بندا اے۔ میں صدقے ہوواں۔ اج پہلا موقع بنیا، عباس میرے کولوں چپ کر کے گزر گیا۔ دعا کرو میرے بابے نوں خیر ہووے۔ جیہڑا بندہ حالے تک وی انہاں پچھے کھلوتے ہو، بیٹھے ہو، تہاڈا وی حق بندا اے، تہاڈا وی امام اے، منہ تے سوہنا پئے ماتم کردے ہو، دھنی آلیا۔ اوسے رفتار نال علی بھجدا ہویا اپنے حجرے داخل ہویا۔ عباس بھجدے اپنے حجرے داخل ہوئے نیں۔ بھجدے ہوئے انج دیوار تے ویکھے تلوار اے، انج قبضۂ تلوار تے ہتھ رکھیا اے۔ عباس اجے کن سدھا نہیں کیتا، یوں رکھ ہتھ عباس دے مونڈھیاں تے۔ تے رو آکھیا، ام البنین، او کیں گھر ساڈا برباد کیتے، ونج دیکھ او کون لئی نے۔ جیہڑا ماتمی اوہدا ہتھ سینے تے ہووے۔ عباس انج ویکھے تے ماں دے وال کھلے ہوئے آن، پتر دے گل باہیں پا کے پئی آہدی اے، توں تے آہدا ہاویں، او میں کر سنگداں تے عرب دی سرخ زمین، تیرے جیندیاں پیو کو۔ ماتم۔ انج عباس ویکھے تے اماں دے وال کھلے ہوئے، ماں دی چادر گل پئی ہوئی آئی، پتر دے گل باہیں پا کے پئی آہدی آئی، توں تے آہدا ہاویں، او میں کر سنگداں تے عرب دی سرخ زمین۔ بی بی پئی آہدی اے، غازی تیرے جیندیاں پیو کو۔ او ویکھ زینب دے وال کھلے ہوئے نیں۔ الحمدللہ، الحمدللہ۔ سوہنا پرسہ ہو گیا، آپوں تے میں دوویں کر لواں، ورنہ بخدا میری توقع توں زیادہ رو لیا میں۔ جے ماتمی اجازت دیو تے دوویں ہور کراں۔ میں بسم اللہ کراں سیدزادہ۔ اسے رفتار نال، اماں تسی دعا کرو، اماں میں تیرا پتر ہاں۔ میں زمیناں دیاں تہواں وچوں پیو دا قاتل کڈھ کے لے آؤں۔ اماں، میں آسماناں دیاں فضاواں وچوں اس کتے نوں کڈھ کے لے آؤں۔ اماں، صرف تسی دعا کرو، اج نوکر تے پابندی کوئی نہ لا۔ غازی دا جلال اے۔ دوران خون عباس دا تیز، چہرہ سرخ اے، اکھاں چ خون آیا ہویا، ہتھ چ ننگی تلوار اے، واللیل ما زلفاں کھلیاں ہوئیاں نیں، مونڈھیاں تے زلفاں نیں، پیراں چ نعلین کوئی نہیں۔ تلوار غازی لے کے اوسے حالت وچ حجرے چوں نکلے تے انج پیا بھجدا اے۔ اوتھے غازی گیا، جیہڑا بندہ حالے نہیں رنا، میری سین دی نگاہ پئی اے، عباس اوسے رفتار ہی پیا بھجدا اے۔ منبر دی قسم اے، اج پہلی واری زینب اپنی چادر بھرا دے گل پا لئی اے۔ رو کے آہدی اے، توں پتر ایں، میں دھی آں۔ اک منت یاد رکھیں، جے جلدی بابے نوں گھر لے آ، نہیں تاں میں زینب باہر آ ویساں۔ عباس آہدا، باہر نہ آویں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ عباس آہدا، باہر نہ آویں، بابا اتھائیں مر ویسی آ۔ عباس آہدا، باہر نہ آویں، بابا مر۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ الحمدللہ بھائی۔ میری سین آہدی، عباس، میں زینب آں، میں کوفے دی گلی چ کوئی نہیں جانا۔ تسی پتر او، میرے بابے دا کوئی پتہ نہیں۔ جتنا جلدی ہو سکدا اے، جیہڑی حالت وچ میرا بابا اے، میرے گل لے آ۔ عباس، میں باہر آ ویساں۔ فرمایا، نہیں، نہیں، بتول دیاں دھیاں، میں ہنے تہاڈا بابا لے کے آیا۔ اسے رفتار نال علی دے پتر بھجنا شروع کیتے۔ اچھا، جے جڑ پئے ہو تے اک جملہ میری مرضی دا سنو۔ دھنی والے آہدے مسجد کوفہ چ کیہڑی حالت اے؟ نماز زخمی ہو چکی اے۔ مصلیٰ ہئی یا چادر دا ٹکڑا ہئی یا قالین ہئی، جیہدے سینٹر ہی زخمی علی نوں بچھایا گیا۔ ایہہ کتے دا پتر نس گیا۔ ابن ملجم تے خدا لعنت کرے۔ کتاب والا لکھدا اے، بابا جی، ہکو ضرب ماری، مار کے نس گیا۔ میں بڑا سوچیا کتاب دی روایت پڑھ کے، ہک کیوں ماری اے تے وت نسیا کیوں اے؟ میرے ذہن مینوں جواب دتا، ایہدی وجہ اے، او جاندا ای علی دی صف پتراں دی موجود اے۔ ہکو ماری، مار کے نس گیا، جے میں کسے دے ہتھیں آ گیا تے انہاں مینوں مار چھوڑنا اے۔ منبر دی قسم اے، جاندا ای 18 علی دے جوان پتر موجود نیں، ڈر کے نس گیا اے، ہکو ماری تے نس گیا اے۔ میں ودھ ودھ پیا آہنا، امیر المومنین نوں ہک ضرب ماری تے قاتل مار کے نس گیا۔ دھنی والیا، امیر اونوں آہدے نیں جیہدا قاتل ہکو مار کے نس جائے۔ غریب اونوں آہدے نیں جیہدے چھڑاون والا کوئی نہ ہووے، جیہدی 4 سالاں دی دھی آکھے نہ مارو میرا غریب۔ ماتم کریں، ماتم کریں جیہڑے ماتمی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ، زیادہ پڑھ گیا میں، بس آخری جملے تے پہنچ گیا۔ علی نوں چا کے مسجد وچوں باہر نکلے۔ علی آہدے نیں صحابہ نوں، حسن آکھ روون دی آواز بند کر دین یا گھراں ٹر جان، سامنے میری زینب دا ویہڑا اے۔ صحابہ روندے واپس چلے گئے۔ ایہہ نفسیاتی جملہ اے، تسی نہیں سمجھنا، پردے دار میریاں ماواں بھیناں دھیاں سمجھنا۔ دو قدم اجے علی دے گھر دا دروازہ باقی آہی، انج نگاہ پئی، عباس الیہ۔ غازی نے ویکھیا، بجلی دی وانگوں کوفے دیاں گلیاں پیا بھجدا اے۔ پتر دا جلال ویکھ کے اپنی ضرب بھل گئی۔ عباس، میرے ول آ۔ جی بابا۔ جسم وچ لرزہ اے، ہتھ چ تلوار، انج لگدا ای غازی کائنات نوں ختم کر دے۔ علی آہدے نیں، عباس، تلوار ایتھے رکھ۔ مٹی تے سٹ کے آہدا، ایہہ پئی اے۔ لیکن بابا، اج نہ روکو۔ بابا، انہاں پتراں دیاں زندگیاں نہیں ہوندیاں جنہاں دے پیواں دے قاتل زندہ ہون۔ فرمایا، عباس، میں پیا آہنا تلوار نہ چلا، جنگ نہیں کرنی، پہلے گھر دا دروازہ بند کر، متاں میری زینب باہر آوے۔ زخمی پیو نوں چا کے، اجے تھوڑا جیہا گھر علی دا باقی آہی۔ علی فرمیندے نیں، حسن، میرا گھر آ گیا، بابا آ گیا، او سامنے دروازہ۔ فرمایا، مینوں لہاؤ۔ ایہہ جملہ میریاں ماواں بھیناں زیادہ سمجھ سن۔ بابا جی دے 18 پتر ہون، انہاں دے زخمی پیو نوں ٹرن the کیہڑی لوڑ؟ فرمایا، حسن، میں جو پیا آہنا، مینوں لہا، میں اوکھا ٹراں، میں سوکھا ٹراں، میں تہاڈے مونڈھیاں تے ہتھ رکھ کے ٹر لیساں۔ بابا، انج کیوں آہدے ہو؟ فرمیندے، تسی پتر ہو تے سامنے دھیاں نیں۔ دھیاں پیواں دی حالت نہیں دیکھ سکدیاں۔ جے میں ٹردا گیا تے وت میری زینب نوں کجھ حوصلہ سی، میرا بابا حالے زندہ اے۔ تسلی واسطے ٹرنا شروع کیتا ہے، ویہڑے چ علی قدم رکھیا ہے۔ ذکر دی قسم ہے، جیہڑی ساری زندگی شرماندی آئی، پیو دے سامنے نہ آندی۔ انج زینب دی نگاہ پئی ہے، بابے دے چہرہ زخمی، وجہ اللہ تے خون آہی، ایتھوں خون انج چولے تے لگا ہویا ہے۔ علی دے سر نوں پٹی بجھی ہوئی ہے تاکہ سر کھل نہ جائے۔ انج پتراں عمامہ نما بنھ دتی ہے۔ زینب دی نگاہ پئی، جیہڑی زندگی بھر پیو توں شرماندی رہی ہے، چادر مٹی تے سٹ کے بھج پئی ہے۔ بھجدی ہے زینب، پیو دے گل آ لگی ہے۔ زینب کھڑی ہے تے حسن سہارا دتا، تے کلثوم آ کھڑی ہے۔ اجے او نہیں اٹھی، منبر دی قسم ہے، زینب آ کھڑی ہے۔ او جیہڑے ماتمی بیٹھے ہوئے، اس علاقے آلیا، ساریاں دھیاں علی دیاں ملن آئیاں نے، لاہور آلی ملکہ نہیں آئی۔ کرو سوال، رقیہ کیوں نہیں آندی؟ جنہاں سمجھ آ گئی علی دا ویہڑا قیامت دا منظر آہی۔ باقی دھیاں پیو نوں ملدیاں نے، اک کونے چ رقیہ ہے تے اگے عباس ہتھ بنھ کے کھلوتے نے۔ رو رو کے پیا تے، رقیہ حوصلہ کر، حالے اساں نہیں ملنا۔ آہدی ہے کس ملنا؟ آہدی ہے حالے بتول دیاں دھیاں پیاں ملدیاں نے، اسی نوکرانی دی، او اسی انہاں دی کنیز دی اولاد۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ علی دی نگاہ پئی ہے، آون دے، مینوں زینب توں زیادہ پیاری ہے۔ بابا، بابا، آخری منٹ دی پڑھائی باقی رہ گئی دوویں۔ اجے رج پیو تے دھیاں نہ ملے، دروازہ علی توں آواز آئی، علی قاتل پکڑی گیا۔ علی آہدے نے، حسن بھیناں نوں حجرے چ لے جاؤ، میرا قاتل میرے سامنے آوے۔ ایہہ کتا حرامی ابن حرامی دی زبان باہر نکلی ہوئی۔ علی دے پتراں دیاں ننگیاں تلواراں دے سائے تلے کتے دے پتر دا جسم پیا کمبدا۔ علی نگاہ امامت نال ویکھ کے آہدے نے، اوئے ابن ملجم، کیا میں تیرا چنگا امام نہیں؟ کیوں پردیس وچ میری زینب دے وال کھلائے نیں؟